دوران ریکارڈنگ بڑا مسئلہ بنتا اپنا اسلام آباد F9 پارک سٹوڈیو بنایا سی ہوں اتھاں ہی تو کو با کے خبراں پیش کیتیاں کردا ہوڈے میاں علی سیدھی گل جیڑے کھالے تے خبراں ریکارڈ کر بانے سے تو کوئی نہ کوئی یہودی آوے نہ ہاں چھوڑو خبراں بڑے نے پے ایک اے وی رولا نہیں ہوتے ہور ہی مسئلے دلیاں دوران ریکارڈنگ ہوا دا غڑ غڑ تے جہازاں دا بڑ بڑ کاواں دی کیں تے ٹٹینگریاں دی ٹیں ٹیں ٹٹینگریاں دی چال دا آپ کو پتہ نہیں بچے خاجابات تے باونے تے ٹھٹھی شاہ مردان تک کیں کو سوکھ دنین باونڈے نہیں دوستو زندگی موت دا کوئی پتہ کونی کتنے وہ برا ٹور گئے جڑے ساریاں خبراں بڑے شوق نال سن دیاں تے او بھی ایک دن ٹور وے سن جڑے خبراں بڑے شوق نال پڑھ دیاں اللہ ساری تے تواڈی حیاتی لمبی کرے ساڈے ٹورن تو بعد خبراں والا سیشن رکسی کو نا جاری راسی میں دو بنداں دے ذمے کام لا چھوڑے سارے تو چنگیاں خبراں تو کو انشاءاللہ پیش کر کے دینے راسوں خبرنامے دے درمیان میں ہن کوشش کیتی کرے ساں تواڈے واسطے کام دا ایک دا ڈوڑا ہی پیش کیتا کراں آج دے خبرنامے دا ڈوڑے تے توجہ پئی دین دا کوئی نہیں ٹیک غریبی وچ ہر سجن عروج دا سائیں خبر ہے جرائم کی دنیا سے جرم کی دنیا میں پیش خدمت ہے ایک چوری تے دوجا سینہ زوری ملزم تے ملازم دی پہچان ہی کونی پولیس والا کالے نہ جانا کول چروس نہ پیے تفتیش تے جانا دی باڈی لینگویج تو لگدا ہی چروس نہ چرسیاں پولیس والا کول نہ پیے میرا ایک نویں سنائے ساڈے علاقے دے وچ ایک چھوڑ پیو تو چھاپ کے گھر دے درخت ویچن جنہیں پٹھانا بیانہ دیتا جنا اسے ٹائم مری علی بس تے چڑھے تے مری ٹور تے نکل گئے کال پٹھان ٹریکٹر ٹرالے گھن کے جو درخت کڈھونا ہے پیو پھر گیا نے اگو کہ یہ درخت میدین بھولے تے نو وتے کہ تیرے چھور ویچن کہ کیڑے چھور ویچن چھورا نال تے میڈم مزے کونی پٹھانا چھور کو کال کیتی ولدا جواب اے ہے The dialed number is powered off. Please try later. آپ کا ملایا ہوا نمبر فی الحال بند ہے اور خبر انٹر مارکیٹنگ کی دنیا سے غیر ملکی خبر ایجنسی کے مطابق ہندوستانی کرنسی 18 ملکوں میں قابل قبول 75 والا نوٹ دکاندار نہیں گندا تے ڈال نوٹ پنون والا MZ کے نیوز بلیٹن سے فی الوقت اتنا ہی مزید آگاہیاں اور مزاحیہ نیوز دیکھنے اور سننے کے لیے چینل کے ساتھ جڑے رہیے گا